السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ سب خیریت نال ہون گے تے میں وی ٹھیک۔ ایہہ ولاگ اے اج دوسرا۔ باہر ٹیمپرڈ شیشے تیار ہو گئے نیں۔ آہ دیکھو، عابد نے رکشے تے لوڈ کر لئے نیں۔ بالکل۔ ایہہ لگنے نیں 12 دے شیشے ٹیمپرڈ، ماڈل ٹاؤن سکائی لائٹاں دے۔ تن شیشے نیں، دو ہو گئے نیں تے باقی جیہڑے نا اوہ اک اجے تیار ہونا نیں۔ ہاں، ایہہ دیکھو، عابد لوڈ کر کے کھڑا رکشے دے وچ شیشے۔ تے ایہہ ولاگ جیہڑا تسی دیکھنا اے تے بڑا مزہ آنے والا سارا۔ تے کمنٹ چ لازمی دسنا اے کہ ایہہ دیکھو، ایہنے ایڈے وڈے شیشے لدے نیں، رکشے توں باہر نیں، رکھنے چاہیدے یا نہیں، ایہہ کمنٹ چ دسنا لازم۔ ٹھیک ہو گیا۔ ایہہ فیکٹری اے ٹیمپرڈ والی چل رہی ساری، ٹھیک اے۔ ایہہ دیکھو۔ ساری جیہڑی مشین اے ٹیمپرڈ والی، ٹیمپرڈ شیشے ہو رہے نیں ایتھے، ٹھیک اے نا؟ سارا سسٹم ایویں والا چل رہیا اے۔ ٹھیک اے۔ سارے ایویں داڑھیاں ودھیاں وی اشتہاری لگن ڈئے۔ نہیں، اشتہاری لگن ڈیا۔ دیکھو، ہتھوں شیشے جاندے نیں، اودھروں نکل آندے نیں۔ شام پے گئی اے، ٹیمپرڈ والے شیشے ہن آئے نیں شام دے۔ پھٹے رکھ لئیے۔ باہر پھٹے پئے نیں۔ ہاں جی۔ اوہ رکھوا کے اوتھے پیدل چلا گیا۔ چل۔ وچ والے وچ آئے ہو سکدے اے وی ایہدا اور اوہدے درمیان فٹ the gap اے۔ جی، ٹھیک ہو گیا۔ لو جی، شیشے آئے آ، شام دے ٹائم نھیرا اتوں ہو گیا، ہن دیکھو اللہ خیر کرے، لگ جاندے نیں۔ اپر روشنی۔ شیشے اتار کے رکھ لئے نیں اللہ والے۔ ایہہ دیکھو، ایسا ایہہ اپر چڑھانے نیں، دیکھو اللہ خیر کرے تے انشاءاللہ چڑھ جاندے نیں اپر۔ تے اوہ اپر دیکھدے نیں کھپے، ایہناں دے وچ لگنے نیں ایہہ والے، اک، دو، اوہ تن۔ اوہ اینڈ تے تیسرا اے، نظر نہیں آ رہیا تو، ٹھیک اے نا؟ تے ایہہ بندے لاہن واسطے تے نھیرا ہو گیا کافی۔ پیار نال کونا لگاؤ۔ کونا لگا۔ چک دو، چک دو یار، کھلارو نال۔ اپر کنے بندے نیں؟ ہور اک آ جاندا اے، اوہ ذرا شیشہ ایدھر لا۔ 1 منٹ آ جاندا۔ گڑکا کڈھا آ۔ بھائیاں نوں بلا لو نا، اوتے پنج جنے ہو جاؤ۔ اوہ لائٹ ایہہ ایتھے رکھ دیو، فیر لے جانے اوتے۔ اپر سوئچ ہے کوئی لاؤن لئی؟ ایہہ جی شیشہ ہن وڈا سب توں پہلے اپر جا رہیا۔ ایتھے رکھن لئی کوئی شے نہیں۔ لیاقت، اوہ گڑکے لے آ تھلیوں۔ پچھے کر دے ہور پوڑی فیر۔ سارے اتے لے، آواز مارو تو۔ تسی نہیں آنا؟ او بھائی۔ رانا۔ آپ ہی تسی تھلے۔ اتے اک ہور بندے جانا۔ یار، ایہہ شیشہ انج کھڑا کرو نا، تے آہ پوڑی لاگے کر کے کیچر لا دو۔ کیچر ایتھے اتے لانے، کیچر اپر لگانے نیں۔ چلو یار، وکرم بھائی۔ بندے جیہڑے تگڑے اتے ہون کھچن والے۔ رانا جی، او رانا، آ جاؤ ایتھے ذرا، نال شیشے دا ہتھ رکھ۔ ہور نال آ۔ گھٹ چکو، نکو۔ میرے والا ہون دو تھوڑا کوئی۔ چل، ہن سدھا کرو۔ ہجے کتھے ہتھ؟ ہجے بڑا تھلے آ شیشہ۔ شیشے نوں ہتھ کتھوں پینا؟ لو جی، رانا صاحب تھلے آ جاؤ۔ ہیں؟ ربڑ تسی لائی نہیں ہجے تک؟ اوہ فیر وی گھنٹہ ہو گیا سانوں تھلے آیاں نوں، تسی اتے کی مٹھ ماردے؟ یار ساجد صاحب، جیویں آئے اوویں۔ او یار، سانوں گھنٹہ ہو گیا ایتھے آیاں نوں۔ کتھے ہو یار، میرے سامنے تسی۔ فیر وی کی کردے ہٹے دوویں جنے؟ میں آیا ہوں۔ چلو آ جاؤ، آ جاؤ، ہن اتے چلدے آں۔ ربڑ تے کوئی ورے نہیں لگنے۔ او یار، شیشے نوں تینوں ضرورت آ۔ اک منٹ آ، وڈا شیشہ، سب توں پہلا شیشہ وڈا اے۔ ربڑ لگ جاندی اے۔ اک منٹ، آ جا۔ اتے شیشہ رکھ لاں گے نا۔ ایتھے نہیں، اودھر۔ کتھے اودھر؟ انج اک واری کھچ کے رکھ۔ ایتھے وی شاید رکھ۔ ایتھے کھچ کے نا اتے رکھ کے مڑ کے اوہنوں فیر سدھا کرنا پینا بعد چ۔ تسی فلماں بنا لو، گتے نہ دینا سانوں۔ تسی فلماں تیری بنے گی تاں فیر ای۔ گتے میں کتھوں لے آواں؟ ایہہ گٹکے ایتھے رکھنے، میری گل سن۔ ایتھے۔ ٹھیک اے، ایتھے ایہنوں پاواں تے لمے آئے تے اتے۔ آہو۔ بعد چ فیر چک لاں گے۔ مڑ کے کھڑا کر لاں گے ایہنوں۔ چکو، آؤ یار۔ کیچراں نال ہتھ پاؤنا مضبوط۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سدھا کھچ کے اتے لے آؤ بس، ڈرن ڈرن والی گل نہیں۔ سائیڈ تے پا فرید، ہتھ پا۔ کھچ لیاؤ، کھچ لیاؤ، کھچ لو، ہن تہاڈے تے ای آ۔ کھچ دو، کھچ تھلے کر لو۔ کھچ دیو، کھچ دیو، اللہ دے سپرد۔ ٹھیک ہو گیا۔ گٹکے دے اتے رکھو۔ بس، ایہہ وڈا شیشہ۔ اللہ رحم کرے جی، ڈرے ڈرے لگ رہے مینوں تسی، کی چکر اے؟ ڈرے ڈرے نہیں، اج صبح the tension ایہناں نے شیشے والیاں نے دتی اوہ نا کہ ٹائم دیکھ لو کی لین دا ایہناں نے۔ ایہہ شیشے دو کل دے ہوئے پئے، اک شیشہ اج اوہناں نے کیتا۔ ایہنوں اوتھے اندر آ جیے۔ ہیں؟ ایہہ شیشے نوں اوتھے اندر آ جیے۔ ایہہ اوتھوں تھلیوں ای نہ کھچ لئیے۔ کھچاں دے لو، دوسرے نہیں اتے کھچنے؟ کھڑا کر لو۔ دوسرے وی تے اتے ای آنے نیں نا۔ ہاں، سارے اپر ای آنے۔ ایہنوں اتے رکھ لینے آں تے بعد چ دوسرے ایتھے چک کے گٹکے رکھ لو، فیر دو اوتھے لاؤ۔ ایہنوں کھڑا کر لئیے۔ آہو، کھڑا کریے نا۔ کیویں؟ گٹکے لاؤ دو۔ کداں کھڑا کرنا؟ اندر کھڑا کر دینے آں۔ اوتھے لاؤ۔ ہاں۔ مگاں دے وچوں انج سدھا کھچنا پئے گا، انج سدھا اتے جائے گا۔ ہاں۔ مگاں دے وچوں انج سدھا اتے لجانا پینا۔ تے فیر اوہ پچھے ایدھر وی مگ۔ یار، ایہہ نہیں جے ایتھوں سدھا ای اتے جاوے جیویں ایتھوں آیا۔ ایتھے نا پھٹے رکھ لینے آں نا ایہدے اتے۔ ایتھوں صحیح او ویرے، ایتھوں صحیح او، ایتھوں انج چکو گے نا، تہاڈا ہتھ وی تاں ہو جائے گا۔ ایویں۔ اور ایتھے ہتھ آ جانے۔ اوہ تسی صحیح کہہ رہے، لیکن سدھا رکھنا پینا۔ او نہیں، سدھا رکھنا، ایدھر وی کنی جگہ تے اپر کر کے جی۔ نہیں، کھچیا لما وا۔ ایہدے وچوں جداں مرضی کھچ لوو۔ اوہ ایسا پراں جگہ اے، اودھروں کافی جگہ، اودھروں چک لاں۔ اودھروں چک۔ سارا وچوں کھچ لئی بہتی۔ چلو، بہرحال۔ یار، جگہ نہیں اینی ویرے، ہتھاں تے چک کے تے۔ ہتھاں تے چک کے تے اندر وڑ جا۔ چک لو، ہتھاں تے چک لو، گٹکے تے پھڑاؤ دو اندر لاؤن لئی۔ لاؤ جی۔ لے آؤ۔ لو جی۔ یا کدھروں گھمو دے؟ ٹھیک اے، ٹھیک اے، گھم جاؤ۔ بھائی صاحب، اوتھے اینڈ تے لاؤ۔ ایتھے صحیح آ، اوتھے انج دا کتھے لانا؟ ایتھے لا لو تے بعد دے باہر نکلو، تھلے ہتھ پاؤ۔ بندہ جوان رکھ لے رانا۔ اوہ لائٹ پئی آ تھلے، اوہ لیا کے اتے لاؤنی آ۔ اوہ تار نال جیہڑی لائٹ آ، ٹھیک آ نا؟ بسم اللہ پڑھو۔ نال کیچر لا لیا؟ چکو، چک کے رکھنا جی، کیچر لانا۔ پہلے دے کھلوتے رہے، ایڈے مٹھے ستو۔ لو جی، دوسرا شیشہ اپر آؤن لگا، اللہ خیر کرے۔ چلو جی، اللہ دا نام لو، کیچر لا لو۔ پرلے پاسے فریتی ہو جا، کھچ دیو، کی ہو گیا؟ پہلے وڈا شیشہ تے نہیں تسیں پریشان ہوئے۔ ایداں چک لیاؤ ایہنوں، اندر لے آؤ۔ دوسرا شیشہ اے۔ نا آ گیا اندر، ہیں۔ تے اس توں بعد چھوٹا ایتھوں رہ گیا، اوہ آ جاندا اللہ کیتے۔ کیونکہ یار اسلم، یار، اوہ بچے والی سائیڈ تے آپ آ۔ اوہ بچے نوں چھڈ دیو، آپ ہو جاؤ اودھر۔ بچے دا ویاہ کر دیو، اوہ شوق آ بس۔ یار بھٹی گیا کتھے آ؟ لائٹاں نوں کیہا سی تھلے آلیاں چلا دے۔ لو جی، توں دھیان نال ہتھ نہ وچ دینا۔ آ جاؤ۔ ہتھ کڈھ لینا وچوں۔ یار اوہ، ایہہ لائٹاں نہیں چلدیاں، کدھر گیا بندہ؟ ہیں؟ آہ لائٹاں۔ بلدیاں ہون گیاں ایتھے کتے، سوئچ نہیں یار۔ سوئچ نہیں گیا آٹومیٹک۔ اوہ 33 والا وا۔ کیہڑا؟ پرلا۔ 33 والا اے۔ ہاں۔ چلو، کھچ دیو، اودھر جا۔ لو جی، تیسرا شیشہ آ گیا اے اُپر۔ تیسرا شیشہ چھوٹا ہی اے، چوڑائی تے لمبائی اک جیسی اے سب دی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ تاں فرید کلے نے چک لینا سی، پر چک نہیں ہوندا فیر وی۔ ایہناں نوں کہو تار لئی آؤن، گٹکے لئی آؤن۔ بھائی صاحب، اوہ تار لئی آؤنا۔ آپ نہیں ہویا تے کون؟ لائٹ اے۔ ہاں۔ اوہ لڈو والے کم۔ رانا۔ رانا اُتے چڑھ کے پہلے کیہڑا لاؤنا شیشہ؟ اگے کیہڑا نا، ایہدا ہی لا۔ ایہنوں لاؤ تے آ کے ربڑ۔ ٹھیک۔ میں ربڑ لا لواں، اک منٹ، تسیں وی ایتھے آ جاؤ۔ میں آ رہیا۔ اُتے پھٹے لیاؤ، اُتے رکھیے تے۔ تھلے کر دینے سی شیشے یار۔ او یار، ہو جاندے آ۔ ایہہ لائٹ اُتے دیو لائیے۔ لو جی، ایہہ جیہڑی لائٹ دے نا پہلے ربڑ لا رہے نیں۔ ایہہ ربڑ لا کے تے فیر ایہہ شیشہ آیا پیا اے، ایہدے اُتے شیشہ رکھنا اے۔ رات the time ہو گیا کافی، تے انشاءاللہ جیہڑا نا بڑا کم بہترین اے۔ ایہہ ڈبل لا دے ایہنوں، رانا۔ ایہہ زیادہ ٹیپ نہیں گی؟ فیر ایہدے لاؤ، سلیکون لاؤ۔ ایہہ پھٹا انج لما رکھو اُتے جان لئی بندے دے۔ ایدھر آ پہلے رانا۔ ہیلو۔ ایہنوں سلیکون لاؤ، شیشہ رکھوا دیو ایہدا، فیر اودھر جاؤ۔ آہو۔ آہو، آہ دیکھ، ایہہ دیکھ، ایتھے دا ہی آ۔ سلیکون نہ کٹ کاکا توں۔ ٹاکا لے آئیں اک سائیڈ تے۔ ایتھے ہی آؤنا۔ اوہ ٹک ایدھرلے بنے آؤنا اوہ نکر تے۔ پورے کر کے باہر نہ، پرے نہ نکلے۔ سلیکون موٹی لانی اے۔ سلیکون کٹ کے دے فیر۔ زیادہ موٹی لاواں گے تے ایدھروں باہر آ جائے۔ پرے نوں رکھ، پرے نوں نا پچھے، ایدھرلے پاسے نہ آؤن دے۔ سلیکون لگاؤ اچھی طرح۔ پیپر کٹر لے آئیں۔ ارے پرے اوہدے وی چڑھائے شیشے یار۔ ہاں، اوہ وڈا چڑھایا سی پرلا۔ اوہ تسیں اودن اوہ ٹٹ گیا سی نا۔ ویرے تیرے بیراں نہ مٹھے شتوت سی شہد ورگے۔ آہ نا، آہ پھٹا چک کے انج کر لو ایہدے اتے، فیر آپاں جانا وا، ایہہ والا، انج۔ دو بندے جدوں چڑھدے نا۔ سائیڈ ہے نا بدلاں والی، یورپ کنٹریاں، جتھے حالی ایہہ پھٹا انج لاؤ، انج لمبا۔ جتھے حالی ہنیرا نہیں۔ ایہدے اتے چڑھنا دو بندیاں نے اکٹھا، فیر شیشے دا وزن وی ہونا۔ لین ایہدے تے نہیں نا پے۔ اوہ چھت ہے جیہڑی ہے نا، ایہدے وچ کجھ وی نہیں گا، فوم ہی صرف، تھلے پھٹیاں۔ لکڑیاں بورڈ لگے۔ لکڑی دوسرے بنے لگی تھلے، اوہدا کی آسرا لکڑ دا؟ بورڈ لگے۔ اتلے پاسے نہیں لگے، بورڈ اوہنوں نہیں لگے لکڑ نوں۔ بھائی جان، ایہہ ساڈا ویر ہے۔ ایہنوں نہیں نا پتا۔ ایہنوں مناؤنا تے اونٹھ نوں رکشے چ باؤنا۔ اچھا۔ اکو جیہی گل۔ بس فیر اونٹھ نوں بٹھا دیو، ایہنوں رہن دیو۔ سلیکون۔ شیشہ لیا کے ادھرلے بنے کھڑا کرنا اوہنوں، توڑ انج پورا، فیر آرام نال ہی لما پا دینا۔ لا دئیے تھوڑی جیہی؟ نہیں۔ کدھر؟ ایتھے۔ باہرلے پاسے۔ اوہ اندر نہیں لانی، باہرلے پاسے۔ ادھروں کیہڑا پانی جانا؟ پانی باہروں جانا۔ چلو ٹھیک۔ آہو۔ بعد چ شیشے نوں لا دینی باہروں باہر۔ ہاں، لیاؤ شیشہ رکھو۔ ٹک کدھر آنا ہے؟ ٹک ایس کونے تے آنا، ایس کونے تے۔ ہاں۔ پہلے ٹک سدھا کرو۔ ایس کونے تے۔ اوہ ٹک یار ویسے ہی پے گیا وا، توں اوہنوں ٹک چ سلیکون بھر دینی رانا۔ اوئے اک پھٹا ہور ایتھے کر نال، فرید۔ ایہہ رکھ دے پرے پھٹیاں دے اتے، چھوٹے دو۔ اوہ وڈا پھٹا اورے نوں کر دے، ایدھر سینٹر چ۔ ایتھے، ایتھے، ایتھے رکھ، ایتھے، ایہدے اتے، ایتھے رکھ دے، ایہدے اتے چڑھن گے نا۔ چلو بھئی، لیاؤ شیشہ، لیاؤ، لیاؤ۔ کوشش کرنا کہ اتے آوے ایہدے پیر تہاڈے پھٹیاں تے۔ کھڑا کرو رانا، دھیان نال کھڑا کروا کے انج پورا پورا آوے اتے۔ آہ نمبر دیکھ لے، اندرلے پاسے مٹا دئیں۔ نمبر اپر نہیں رکھنے؟ کھڑا۔ ایہنوں اپر کر لینے صاف۔ آہو، اتے کر لو۔ انج لٹا کے رکھنا، نمبر اپر آنا چاہیدا۔ ادھرلے پاسے لے آؤ شیشہ۔ ادھر۔ لا لو نا یار۔ اوہ ایتھے لیاؤ۔ ایہدا کیہڑا وزن ہے یار؟ چلو، صاف ہو گیا۔ کھچنا دھونا نہیں نا شیشے نوں، پورا پورا رکھنا رانا۔ ایہہ جیہڑی ربڑ جے نا، اوہدے مطابق۔ اور ربڑ نہیں یار، ناپ کے دیکھ کتھے آؤنا شیشے نوں۔ ادھروں لنگھا لین، بچانا ہی۔ کنا؟ 27۔ ایہہ ربڑ جیہڑی ہے نا، ایہہ 27 دی۔ اوہی میں کہنا، ایس ربڑ دے نال رکھو، ادھر نوں لما پاؤ۔ چلو، لے آؤ۔ پہلاں چک کے ادھر رکھنا۔ آہو۔ ہاں جی۔ لے آؤ، لے آؤ۔ آؤن دے، آؤن دے، آؤن دے۔ بالکل، ادھر برابر کرو، ادھر پرلے پاسے۔ ہاں، ربڑ دے نال لاؤ۔ ادھروں ربڑ دے نال لا ویر۔ چک۔ ادھر ویکھ بھائی نال۔ رانا نال کروا۔ نال کروا۔ شیشے نال پیر جوڑ کے رکھ۔ ایتھے پیر جوڑ۔ پیر نال جوڑ۔ نال ایتھے۔ اللہ تیرا بھلا کرے، ہن صحیح ہویا۔ جان دے ہن۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ شیشہ کیویں ٹٹا؟ کیہڑا؟ ایہہ ٹک دتا آپ۔ ایتھوں کونا ہو گیا سی نا، فیر ہن میں کہیا کٹ کے کونا کٹ دے، تاکہ خراب نہ ہو جاوے اگے فیر۔ اوہ اتے کھلو دی ضرورت نہیں، تسیں دوسرے نوں ربڑ لاؤ۔ ایہنوں بعد چ سلیکون باہروں باہر بھرنی آ رانا اینڈ تے۔ اوہ فیر تناں نوں اکٹھی بھر دینا۔ ٹھیک ہو گیا۔ چلو اوہنوں لاؤ ربڑ ہن۔ پھٹے اوتھے لے چلو چک کے۔ ایہدی سائیڈاں نال سلیکون لوا۔ سارے اوہ فل کرا دیاں گا۔ ہاں جی، اوہ پہلے تنوں لا لئیے نا، فیر اوہناں نوں فل کر۔ پوری چھت تے نا دیکھو کم رات دے ٹائم ہی کری دا۔ ایہہ پہلے وی لائیاں، شیشے لگے نیں۔ ایہہ دیکھو سکائی لائٹاں دا۔ لیکن ایہہ ہنیرا اے ہن ہو گیا۔ کی کہندے او؟ ہاں۔ ایہہ والا اک سکائی لائٹ دا شیشہ اک لگ گیا اے تے دوسرا جیہڑا اوہ تھلیوں کھچ رہے نیں اپر۔ ٹھیک ہو گیا۔ چلو بئی۔ فرید تھلے کی کرن گیا؟ کھچ لو، کھچ لو۔ بس ٹھیک اے، بس۔ ایتھے لما پا دیو، ساہ لے لوے۔ ٹھیک ہو گیا نا؟ کدھر گیا سی فریدی توں؟ تھلے بھج جانا۔ چلو ربڑ لاؤ منٹ مار کے۔ ایہہ خالی فریدی کہ شاہد فریدی؟ ایہہ شاہد فریدی اے، خالی فریدی نئیں۔ بولنگ کر لیندا، سارا کجھ کر لیندا۔ ربڑ لا لیندے او بس فیر۔ ہاں۔ چلو، اکو واری چکیا۔ چھوٹے بھائی، باہر ایتھے پا دو، میں کم کرنا۔ ایہہ دیکھو جی، ایہہ اللہ بھلا کرے، شیشہ باہر ای رکھ دتا۔ چھال نئیں مارنی، کم کرنا آرام نال۔ اوہ نئیں، پرلے پاسے پھٹے فارغ نئیں اے اودھر۔ نو پرابلم تو ہے، تسیں نئیں سمجھدے پرابلم۔ بتایا ہے آپ کو، پہلے بھول گئے۔ پہلے بھول گئے، اردو ناٹ۔ پہلے نال نئیں سی آیا شیشے لوان؟ میں دسیا، میں کہیا سانوں ویرے نوں۔ اللہ، دوسری طرح لمے تا دے، لمے تا دے۔ لمے تا کر دے وے، لمبیاں چک۔ جدوں ایہہ من گیا اودوں۔ جدوں ایہہ من گیا تاں سمجھو پورا پاکستان من گیا۔ ہاں، رات دا ولاگ اج جیہڑا تسیں دیکھو گے نا تے مزہ ای آئے گا۔ ایہہ ودھیا، ایہہ صحیح کم اے۔ ایہہ دیکھو جی، پہلے لا رہیا رانا ربڑ تھلے، ربڑ توں بعد جیہڑا نا، فیر تے شیشہ رکھنا۔ سلیکون پھڑ لو۔ سلیکون۔ ایہہ دیکھو جی، پہلے تھلے نا گاڈر دے اتے ربڑ لائی اے، ربڑ لا کے سلیکون دے نال تے ایلفی نال، فیر دوبارہ اپر سلیکون لگا رہیا رانا۔ سلیکون لگا کے فیر اتے شیشہ رکھیا جائے گا، فیر شیشے دے کناریاں تے سلیکون لگے گی تاکہ لیکیج نہ پانی دی ہووے تھلے۔ اس طرح دا کم، مضبوط کم کرنا۔ فریدی، توں چلا جا، جا کے سلیکوناں پھڑ لیا۔ سلیکوناں لازمی چاہیدیاں، سائیڈاں تے بھرنیاں۔ موٹر سائیکل میرے والی لے جائیں، باہر ای کھڑی اے۔ آہ چل۔ ہیں؟ ایتھوں لبھ جانی آ، جیہڑی لبھی لے آئیں۔ ہاں، تے توں سلیکون لے آ۔ کوئی نئیں، اوہی ریٹ دینا اوہناں نے وی، 350 نئیں دینی ایتھے وی۔ حارث لبھن گے اوہ لائیں، نئیں تاں فیر کنیاں لیائے گا بھلا؟ چار پنج چاہیدیاں ہور، کیوں رانا؟ ایہہ دو تے اک اے، تن بس۔ تن ای رہ گئی۔ تن رہ گئیاں۔ اک تے ایہنوں لگ گئی تے دو اوہنوں اس طرح تھلے لگ جانی۔ اک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وڈا شیشہ جیہڑا آ گیا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ کھچ لو، کھچ لو، کھچ لو، کھچ لو، کھچ لو۔ کھچیا، لما پا دیو شیشے نوں۔ آ گیا اپر شیشہ۔ ہاں یار، پھٹے تے رکھ دے۔ ٹھیک ہو گیا، پھٹے تے رکھ دے۔ چلو جی۔ چلو، ایہنوں اگے، ایہنوں نا گاڈر توں اگے کر دیو، ربڑ لا لینا۔ ایہنوں ہور کر لو اگے یار۔ میں کہندا انج ای رکھ۔ اوئے آ لین دے نے، رکھ لیندے، تھوڑا اگے تے کھچو نا۔ ایدھروں ربڑ دے برابر رکھ کے۔ اسیں چکی رکھاں گے نا ہتھاں چ۔ ہیلو۔ تسیں کیوں اوتھے رکھ دیاں گے؟ اگے وانگوں ربڑ دے نال لا کے تے ہاں، بس اوسے طرح ای۔ بن کیچر پرلے پاسے لگنا۔ چلو ایدھر ای لاؤ۔ ایدھر لا لو۔ ایہدی کلٹی دوا دیندے۔ جیویں یار، ایہنوں چک کے نال لے جاں گے، کی ہو گیا؟ چلو فیر ایدھروں پورا رکھانا جی۔ ٹھیک اے۔ ماموں جی، کیچر لاؤ۔ اج تاں نا ایہہ سائیڈ ماموں پوری رکھنی ربڑ دے نال تاں۔ اچھا جی، چلو چکو سی۔ کیچر لگدا۔ ویرے توں چکنا وے۔ چلو۔ چلو، بسم اللہ الرحمن الرحیم۔ او ماما، مرے پئے یار، لو۔ میں کہندا اج ایہہ تاں بالکل مکے پئے آ، مرے تے لاہ تے گل ہوندی اے۔ دوویں جنے اپنی سائیڈ دیکھ کے رکھو۔ ایدھر آن دو۔ کون؟ ایہہ اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ایدھروں وی ٹھیک رکھ۔ پریس کر دیو، پریس۔ اچھا، تھوڑا ایہنوں کھچ لئیے اسیں اپنے ول۔ کیوں؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں، چھڈو۔ رانا چیک کر۔ اودھروں چیک کر۔ تھوڑا جیہا کھچ۔ کھچ لئیے۔ برابر۔ تسیں چھڈ دیو۔ بس۔ بس۔ ایتھے ٹھیک۔ ٹھیک ہو گیا ایتھے۔ ایتھے ٹھیک جی بالکل۔ کیچر کھول کے اتے پھیرو۔ اوکے۔ او بس پھیرو نا۔ سینٹر چ، سینٹر۔ ایہدے اتے نا۔ چلو، اللہ دی۔ بعد چ کپڑا مارنا۔ اوہ ربڑ کدھر کرتے رانا؟ بھائی جان، تسیں اوہ ربڑ لاؤ۔ تے ربڑ ای لاؤن لگیا ہور۔ اوہ ربڑ کہندا، اوہ نمبر۔ ایہہ بہت کاہلا اے، ایہنے بیگم کول جانا، تسیں تاں اوداں ای ٹرے پھردے۔ بیگم دے اتے چلے گئی۔ نہیں، اتے چلے گئی۔ ہن تاں اللہ تعالیٰ نے دتی آ جے بھائی، اک آلا دوسرا چلا گیا، ایہہ ہن تیسرا لاؤن لگے نیں۔ کنیاں پینیاں شروع ہو گئیاں تے دو شیشے لگ گئے نیں، تیسرا شیشے دی ہن جیہڑی لگ جاندی اے، اللہ خیر کرے۔ سائیڈاں تے لیر مارنی کناریاں تے۔ آہو، کناریاں تے لیراں مارنیاں، اک بندہ لیر نہ ماری جاوے۔ ہاں، سلیکاناں زیادہ آ گئیاں سر، بچہ پہنچن والا لے کے۔ رانا تھلے نہ جا پویں، توں ستا۔ نہیں، نہیں، ایہہ اوہ رانا نہیں گا۔ ایہہ رانا اوہ نہیں گا۔ اوہ اک دن آ کے کہندا جی، اج میں رانا ہو گیا۔ میں کہیا، میری ہن گل سن لے، جیہڑا ذات بدلدا نا، اوہ ابا بدلدا۔ ہاں، تے میں کہیا، اج توں تیرے گروہ پہ۔ اوہنے ہتھ جوڑ دتے، کہندا، نہیں، میں فراسی سی۔ اوئے، اج کل تے بڑیاں ایتھے ذاتاں بدلی پھردے نیں تے لیکن اپنا جیہڑا نھیرے والا کم نہیں ٹھیک اے نا۔ روشنی بھین چو ولاگ دا ستیاناس ہو گیا۔ لائٹ وی تھوڑی اے، ڈبل لائٹ ہوندی تے مزہ آنا سی۔ کیوں رانا؟ ڈبل لائٹ ہوندی نا، زیادہ مزہ آنا سی۔ اودھر وی لگدی، ایدھر وی۔ رانا، مزہ آیا کہ نہیں شیشیاں دا؟ شیشیاں دا تاں ٹھیک اے، مزہ آیا، روشنی دا نہیں آیا۔ ہیں؟ روشنی والا فرید کی لے آیا ہن؟ ہیں؟ ایہہ دوسرا شیشہ کٹ کے دے استاد نوں۔ ٹھیک اے، ست تاں چاہیدیاں نہیں آ، تھوڑیاں نال گزارا ہو جانا۔ اج تاں ولاگ بڑا نا بور۔ ایہہ جی دیکھو، لائٹاں لگ گئیاں نیں، نھیرا اے۔ اوہ تھلے دیکھو، لیبر جیہڑی اے اوہ کھیڈن ڈئی لڈو۔ ٹھیک آ، اک شیشہ ایہہ والا پہلا لگا اینڈ تے، ہن سلیکون کلیئر کر کے ساری چاروں پاسے رانے نے جیہڑی لائی اے۔ ایہہ دوسرا شیشہ اے تے تہاڈا اللہ بھلا کرے، ایہہ تیسرا شیشہ ٹھیک ہو گیا۔ ایہہ صبح ہن تسیں ایہہ جدوں ویڈیو کمنٹ دے وچ دسنا وا کیسا کم ہویا۔ شیشے نھیرے دے وچ تھوڑا جیہا ہویا ضرور اے، لیکن ہو گیا۔ ہاں، جو وی ہو گیا، اللہ خیر کرے گا۔ تے ہیپی ٹو you. باقی لاہور دا دیکھو منظر، لائٹاں ای لائٹاں ہر پاسے۔